اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دعائے توڑا صدقہ ٹورا منا اللہ تعالیٰ اپنی بارگاہ منظور و مقبول فرماوے دعائے اللہ تعالیٰ حاجی صاحب دے درجے بلند کرے اللہ تعالیٰ دی قبر تے لکھاں تے کروڑا رحمتاں وساوے خوش تھی کہ پڑھواں درود نبی دی ذات تے کوئی سمجھتا پیو کا باہے جد خدمت کا گھر حج تھی دے او نہیں اد یاد صحیح بس سٹ دے سر گھر حج تھی دے ایک سوچ کے آتش پیو مانے منو قدمے ماں گھر حج تھی دے پیو ماں دی شان کیا پوچھدا ہے انہاں دی شان تے رتبہ کیا ہے ماں ماہ ماں دا قدر کرے اے رب دی خاص رضا ہے جڑا پیو ماں دا فرمان تھیا رجعوں تے آپ خدا ہے میرے مولا دا ہے حکم ہی ہے تیری قبلہ کعبہ ماں ہے بدن مرا یار غفور جڑا ماں اپنی نال علی سینہ رب سونا اے جے بندے کو بے معاشر دے بخش سینہ